کشمیریوں کے دل کی آواز سنو FM کشمیر نیٹ ورک. It's 12 p.m. السلام علیکم. سنا FM 89.4 ایجے کے نیٹ ورک تو پہاڑی خبراں نال میں ماریا ہارون. سب تو پہلے اہم خبراں دا خلاصہ. حریت رہنما شبیر احمد شاہ سن جموں و کشمیر دے بارے وچ بھارتی وزیر اعظم نریندر مودی دے بیان کو غیر حقیقت پسندانہ قرار دینے تو مسترد کیتا ہے. کپواڑہ جیل وچ چند دن قبل گیس سلینڈر دھماکے وچ زخمی ہونے والا ایک قیدی ہسپتال وچ زخماں دی تاب نہ لاندے ویلے چل بسیا. ترقی دے مودی حکومت دے بلند و باغ دعویاں دے بالکل برعکس ضلع ڈوڈا وچ کشمیریاں سن ایک مریض کو مونڈیاں تا چا کر کئی کلومیٹر دور ہسپتال پہنچایا ہے. پیرس وچ سکھ برادری سن بھارتی مخالف احتجاجی مظاہرہ کیتا. مظاہرین سن بھارت اور مقبوضہ کشمیر وچ اقلیتاں تے ڈھائے جانے والے مظالم کو اجاگر کیتا ہے. جماعت اسلامی مقبوضہ کشمیر دے نائب امیر سینئر کشمیری رہنما مولانا غلام نبی نو شہری دی اسلام آباد وچ نماز جنازہ تو بعد سپرد خاک کر دتا گیا ہے. ہون خبراں دی تفصیل. کل جماعتی حریت کانفرنس دے غیر قانونی طور پر نظر بند سینئر رہنما اور جموں و کشمیر ڈیموکریٹک فریڈم پارٹی دے سربراہ شبیر احمد شاہ سن جموں کشمیر دے بارے وچ بھارتی وزیر اعظم نریندر مودی دے بیان کو غیر حقیقت پسندانہ قرار دینے ویلے مسترد کیتا ہے. شبیر احمد شاہ سن نئی دہلی دی بدنام زمانہ تہاڑ جیل تو جاری بیان وچ آکھیا کہ جنوبی ایشیا وچ امن دا قیام اقوام متحدہ دے متعلق قرارداداں دے مطابق تنازع کشمیر دے حل تک ممکن نہیں ہے. انہوں نے مودی حکومت پر زور دیتا کہ وہ اپنی کشمیر پالیسی دا نظر ثانی کرن اور اس بحرین تنازع دے پرامن حل واسطے حقیقت پسندانہ رویہ اختیار کرن. انہوں نے آخیا کہ بھارت طاقت دے وحشیانہ استعمال تو کشمیریاں دے جذبہ حریت کو کمزور نہیں کر سکتا ہے اور جڑے اپنے ناقابل تنسیق حق خودارادیت دے حصول دا مطالبہ کر رہے ہیں. شبیر شاہ سن کشمیر وچ امن اور ترقی دے متعلق نریندر مودی دے دعویاں کو مسترد کرنے والے انہاں کو کشمیریاں دا جاری ظلم بربریت اور ریاستی وسائل دی لوٹ مار کو چھپانے دی کوشش قرار دیتی گئی ہے. کپواڑہ جیل وچ چند دن قبل گیس سلینڈر دھماکے وچ زخمی ہونے والے ایک قیدی ہسپتال وچ زخماں دی تاب نہ لاندے ویلے چل بسے. جیل وچ گیس سلینڈر دھماکے وچ 9 قیدی زخمی ہوئے ہیں اور ایک واقعے وچ سانبا تو پراسرار طور تا ایک شخص دی لاش ملی ہے. مودی حکومت ترقی دے بلند باغ دعویاں دی بالکل برعکس ضلع ڈوڈا وچ کشمیریاں سن ایک مریض کو مونڈیاں دا چا کر کئی کلومیٹر دور ہسپتال پہنچایا ہے. یہ خبر سوشل میڈیا تا کشمیر وچ وائرل ہوئی ہے. پیرس وچ سکھ برادری سن بھارت مخالف احتجاجی مظاہرہ کیتا. مظاہرین سن بھارت اور مقبوضہ جموں و کشمیر وچ اقلیتاں تا ڈھائے جانے والے مظالم کو اجاگر کیتا ہے. مظاہرے وچ سکھاں دے علاوہ کشمیر برادری دے ارکان دی بڑی تعداد سن شرکت کیتی ہے. کینیڈا وچ سکھ کارکنان سن ہردیپ سنگھ نجر دی پہلی برسی دے موقع تا وینکوور دے مرکز وچ واقع بھارتی قونصل خانے دے باہر بھارتی وزیر اعظم نریندر مودی دا فرضی ٹرائل کیتا ہے. سینئر کشمیری رہنما مولانا غلام نبی نو شہری اسلام آباد وچ انتقال کر گئے ہیں. انہوں دی عمر 80 سال سی. مرحوم دی نماز جنازہ کل نماز مغرب دفتر جماعت اسلامی راول پنڈی وچ ادا کیتی گئی ہے. اس دے نال اجیاں خبراں ختم ہوئیاں. اساں کو دیو اجازت. مزید خبراں سے جڑے رہو سنا FM کشمیر نیٹ ورک تو.